السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من بعث بالہدی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد صلی کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ وَلِيَتَذَكَّرَ أُولُو الْأَلْبَابِ۔ کتاب ایک کتاب قرآن مجید الیک مبارک سونیا محبوبہ اساں اس مبارک کتاب نو تواڈے تے نازل فرما دیتا ہے۔ الیک مبارک لیدبروا آیاتہ تاکہ ادیاں ایتاں تے لوگ غور و فکر کرن۔ وَلِيَتَذَكَّرَ أُولُو الْأَلْبَابِ تاکہ نصیحت پکڑن عقل والے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العالمین واسطے جو ساری کائنات دا خالق مالک اور رازق ہے، ذات کبریا ہر قسم دے شرک تو مبرہ وحدہ لا شریک ہے۔
او حیو قیوم علیم و حکیم ہے، ساری کائنات اس دی محتاج مگر او کسے دا محتاج نہیں ہے۔ اللہ سبحانہ و تعالی دی تعریف، تسبیح اور تحمید تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، آمینہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال، پیغمبر بے مثال جناب محمد الرسول اللہ، ذرا گج بج کے پڑھو درود صلی اللہ ہو۔ اے تہاڈا انشاءاللہ اج دا آنا بیٹھنا ضائع نہیں جائے گا۔ اللہ اج دی حاضری لیکھے لا کے ساڈی زندگی دے پچھلے گناہ معاف فرما دے۔ جنہ ساتھیاں، دوستاں، احباب جنہاں نے پروگرام دا انتظام کیتا ہے، اللہ انہاں دیاں کاوشاں مقبول و منظور فرمائے۔ جنی دیر بھی بہو گے نا، یہ بہنا معمولی نہیں جے، اور پھر رب دے دین اندر کوئی وقت تے ٹائم لگ جائے، وہ وقت معمولی ہوندا نہیں۔ الترغیب و ترہیب دے اندر علامہ منذری رحمت اللہ لکھتے ہیں کہ جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دے کول نہ ایک جنازہ آیا تاکہ آپ اس جنازے نو پڑھاؤ۔ کولی حضرت فاروق اعظم نے جو جلالی طبیعت دے آدمی سن، وہ آندے نے لا تصلی علی انہ رجل فاجر او فاسق، سونیا محبوبہ تساں اس آدمی دا نماز جنازہ نہیں پڑھانا، اے بندہ گناہگار ہے، فاسق تے فاجر ہے۔ او میں صدقے جاواں، قربان جاواں، ساڈیاں نظراں لوگاں دیاں کمیاں وال ہوندیاں نے، لوگاں دیاں کتائیاں وال ہوندیاں نے، اسی تے لوگاں دے عیب ٹٹولن دی کوشش کرنے ہاں کہ کسے دا سانو عیب لگ جائے، کسے دی خامی لب جائے، لیکن میں قربان جاواں اپنے سونے محبوب پیغمبر تو، میرے نبی تلاش کر دینے لوگاں دیاں اچھائیاں، بھلائیاں، نیکیاں۔ آپ فرماندے نے اے میرے صحابہ، اے دی کسے نو کوئی نیکی یاد ہے؟ ایک صحابی اٹھ دے آمدہ انہو حرس لیلتن فی سبیل اللہ، اللہ دے نبی جی اس آدمی دی مینوں ایک نیکی یاد ہے، انہیں ایک رات اللہ دی رات دے اندر پہرا دیتا سی، تے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے اس آدمی دا نماز جنازہ پڑھایا۔ وہ صحابی کی اندر اللہ دے نبی جی اس بندے نے ایک رات اللہ دی راہ چلائی ہے، ایک رات اللہ دی راہ انہیں پیرا دیتا ہے۔ او پروانے ہو، قرآن دے ہو، مسجد محمدی دے اندر آن والے ہو، وزیر آبادی ہو، قدرت آباد محلے چرین والے ہو، آؤ نا گل تسی بھی پلے بن کے لے جاؤ، میرے پیغمبر دی سیرت بھی سن لو کہ میرے پیغمبر دی سیرت کیسی ہے۔ آپ فرماندے نے کہ اے دی کسے نو نیکی یاد ہے، صحابی ایک اٹھ کے آندا ہے کہ ہاں مینوں اے دی نیکی یاد ہے، انہیں ایک راتی اللہ دی راہ پیرا دیتا ہے، رب دی راہ انہیں گزار دیتی ہے، پیرا دیندیاں میرے نبی نے اس آدمی دا نماز جنازہ پڑھایا ہے، اینو قبر دی لاحب دے اندر رکھ دیتا جاندہ ہے، اتے منا موئی مٹی پا دیتی جاندی ہے، تے نال میرے پیغمبر کی آندے نے آج جننے بھی اردہ گرد لوگ موجوزن انہوں مخاطب ہو کے آندے نے تسی یہ سمجھ دے ہو انکا من اغل النار،
تسی سمجھ رہے ہو کہ اے بندہ جہنمی ہے، نہیں نہیں، میں اللہ دا سچا رسول ہو کے رب دی طرفوں بولنا وا، اللہ نے اے دی اور رات لکھے لا کے اے دی زندگی دے سارے گناہاں نو معاف کر چھڑیا ہے۔ اور دعا کرو پروانےو قرآن دیو، آج دا اے درس قرآن سننا اللہ لکھے لا کے ساڑی زندگی دے گناہ معاف فرما دے۔ بہرحال پروانےو جو میں شروع دے اندر آیت پڑھی ہے، اللہ کی فرماندے نے کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ ولیتذکر اولو الالباب۔ سونیا محبوبہ ہے کتاب ہے، بڑی عظیم کتاب جے پروانےو قرآن دیو، اے بڑی بابرکت کتاب ہے۔ اس کتاب دا حق کی بندا ہے، اینو ترجمے نال پڑھیے، اینو سمجھ کے پڑھیے۔ پروانےو قرآن دیو جے ترجمے نال پڑھاں گے تے پتہ چلے گا کہ اللہ سانو حکم کی دیندے نے، اللہ کیڑے گناہ تو سانو منع پہ کر دینے۔ اگر ترجمے نال پڑھاں گے تے سمجھ لگے گی اللہ دا حکم کی ہے لیدبروا آیاتہ، اینو تدبر دے نال پڑھو، ترجمے نال سمجھ کے پڑھو۔ جے سمجھ کے پڑھو گے اے قرآن نورانی شیشہ، سنا دیں کہ رہن دیں، اے قرآن میرے والویخ، اے قرآن نورانی شیشہ جو جنت را دکھلاوے، او جیڑا پر گر عمل کماوے او سدھا جنت جاوے۔ او کہے قرآن نال خدا دے، او شرک کماؤ کوئی، اے پج پج وڑن شرک دے کچھے، او مار خدا دی ہوئی۔ او کہے قرآن جو تیاں پہنا، او پردے ستر بیٹھاؤ، اے الٹی کھولو نانو دیون، تسی بے شک پھر ٹورے آؤ۔ اے قرآن اسی جے سمجھ کے پڑھاں گے، اینو ترجمے دے نال پڑھاں گے، پھر ہی پتہ لگے گا کہ قرآن سانو کی پیا آمد ہے۔ اے قرآن کیوں اے ترجمے نال پڑھاں گے تے پتہ چلے گا پہلیاں قوماں تے عذاب کس وجہ تو آیا ہے، قوم نوح تے عذاب کس وجہ تو آیا ہے، اونا اندر کیڑیاں خامیاں سن، اونا اندر کیڑیاں غلطیاں سن، قوم عاد تے کیڑی وجہ تو اللہ دا عذاب آیا ہے، اونا اندر کیڑیاں خامیاں تے کیڑیاں کتائیاں سن، اے قوم شعیب تے کیڑی وجہ تو عذاب آیا ہے، اے تھانو پتہ تد چلے گا سی جے ترجمے نال، کیوں جی اینو ترجمے نال پڑھاں گے تے پھر میں مبارکباد دینا قاری صاحب نو، ماشاءاللہ اندر سورہ بقرہ دی اسا ترجمے دے نال تلاوت کر لئیے، پڑھائیے، پڑھیے، دعا کرو اللہ قبول فرما۔ جنہ ساتھیاں نے پڑھی ہے اللہ نجات دا ذریعہ تے سبب بنا دے۔ ایک کتنی اہمیت والی بات ہے، ایک پاسے ایک بندہ ماشاءاللہ منانیہ مسجد او دے خادم محترم عبدالمجید صاحب تشریف لے آئے نے، جس پنڈ دے نے اس پنڈ دا میں خطیب ہاں، دعا کرو اللہ انہاں دا قبول فرمائے۔ میں حدیث پاک اندر پڑھیا ابن ماجہ چ حدیث ہے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ ایک پاسے قرآن دی ایک ایت پڑھدا ہے ترجمے دے نال، کنی آتا ہے صرف ایک ایت
ترجمے نال پڑھدا ہے تے دوجے پاسے ایک بندہ 100 نفل پڑھدا ہے. ہن تسی حساب لاؤ ایک پاسے 100 نفل نے ایک پاسے ترجمے دے نال ایک ایت سمجھ کے پیا پڑھدا ہے. اے جڑی ایک ایت پڑھن والا ہے جو مقام تے درجہ اللہ نے اینو عطا فرمانا ہے او 100 نفل پڑھن والے نو بھی اللہ نے عطا نہیں فرمانا. یعنی ایک ایت پڑھنا 100 نفل دے برابر ہے. پروانیو قرآن دیو کتنی اہمیت ہے اس قرآن دی. اے قرآن کیسی کتاب ہے؟ کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ ولیتذکر اولو الالباب. اللہ سانو ترجمے نال پڑھن دی توفیق عطا فرما دے. خدا را میرے بزرگو اپنے بچیاں نو قرآن ترجمے نال پڑھاؤ, اپنیاں دھیاں نو قرآن ترجمے نال پڑھاؤ, اپنے بیٹیاں نو قرآن ترجمے نال پڑھاؤ. ترجمے نال پڑھاں گے اصل اندر ترجمے نال جڑا بندہ پڑھدا ہے نا اونوں ہی پتہ چلدا ہے کہ اللہ مینوں کی پہ کہندے نے, اللہ دا حکم کی ہے میرے واسطے, میں زندگی کیویں گزارنی ہے. او میں آنا وا اتنے باپ اپنے بیٹے دی تربیت نہیں کر سکدا, اتنا کوئی بزرگ اپنے بچے دی تربیت نہیں کر سکدا جتنی تربیت اے قرآن دے زندہ جاوید الفاظ انسان دی تربیت کر دے نے. جے کوئی پڑھ کے ویکھے اس قرآن نو, او میں پڑھدا رواں قرآن اللہ. کیوں جی پڑھو گے کہ نہیں قرآن ترجمے نال؟ اپنیاں میریاں ماواں بہناں بھی آئیاں نے, میں اپنیاں ماواں بہناں نو بھی دعوت دینا, اے میری ماؤں بہنوں اپنیاں بیٹیاں نو قرآن ترجمے نال پڑھایا کرو. رب اکبر دی قسم ہے میری کوئی ماں بہن بیٹی ترجمے والا قرآن انج کھولن گی, انج قرآن پڑھن گیاں, ترجمے والا قرآن کڈے ہے ایت نو سمجھ کے میری بہن پئی پڑھ دی ہے, اپنے گھر دے اندر بیٹھ کے پڑھ دی ہے, اپنے گھر دے پچھلے کمرے چ بیٹھ کے پڑھ دیئے, صحن دے اندر بیٹھ کے پڑھ دیئے. پروانیو قرآن دے ہو میرا بزرگ اپنے گھر دے اندر پڑھ دے یا مسجد دے اندر پڑھ دے. حدیث پاک دے الفاظ نے مجتمع قوم فی بیوت من بیوت اللہ, فرمایا جدوں کوئی لوگ اللہ دے گھراں دے وچوں کسے گھر اندر بیٹھ کے قرآن سمجھ کے پڑھ دے نے, سکھ دے نے ترجمے دے نال, فرمایا اے ترجمے نال قرآن پڑھ دے نے, اللہ انہاں نو ترجمے نال قرآن پڑھن دی وجہ تو 4 قسم دے پروٹوکول عطا فرما دیندے نے. کنے پروٹوکول؟ 4 پروٹوکول. میں نہ کہ میں دنیا دے سارے پروٹوکول اینا پروٹوکولاں تو قربان کر چھڈا جڑے پروٹوکول اللہ نے عطا فرمانے نے. اے ترجمے نال قرآن مسجد چ بیٹھ کے پڑھدا ہے, اپنے گھر دے صحن دے اندر بیٹھ کے پیا پڑھدا ہے, پچھلے کمرے چ بیٹھ کے پیا پڑھدا ہے, بیٹھک چ بیٹھ کے پیا پڑھدا ہے. اینے ترجمہ کلاس گھر چ لائی ہے, بیٹھ کے ترجمہ کلاس شروع کر لئی ہے. ہن اینو 4 قسم دے رب پروٹوکول پیا دیندا ہے. فرمایا الا نزلت علیہم السکینہ, الا نزلت علیہم السکینہ وحفتہم الملائکہ وغشیتہم الرحمہ وذکرہم اللہ فی من عندہ. انہیں ترجمے والا قرآن کھولے ہے, گھر دے اندر بیٹھ کے پیا پڑھدا ہے, بیٹھک چ بیٹھ کے پیا پڑھدا ہے, پچھلے کمرے چ بیٹھ کے پیا پڑھدا ہے, مسجد دے اندر میریاں ماواں بہناں انہاں قرآن کھولیا ترجمے نال پڑھن ڈئی آنے. اللہ آسمان تو 4 قسم دے پروٹوکول پہ دیندے نے. الا نزلت علیہم السکینہ, اے جب تک ترجمہ کلاس پہ چل دی ہے, اے جب تک قرآن نو کھول کے ترجمے نال پڑھ دے
پڑھدا ہے سمجھ کے پیا پڑھدا ہے اللہ او دے اوپر سکینت نو نازل کر دے جاندے نے نمبر 2 وغشیتہم الرحمہ تے اللہ دی رحمت انہاں نو ڈھانپ لیندی ہے رب اپنی چادر رحمت دی انہاں دے اوپر پا کے کج چھڑ دے نے کتنا بڑا پروٹوکول پہلا پروٹوکول اے ملدا ہے کہ اللہ انہاں دے دلاں تے سکون نازل کر چھڑ دے نے قرآن پڑھنا اللہ الذین آمنوا وتطمئن قلوبہم الا بذکر اللہ تطمئن القلوب آپ قرآن پڑھن نال اس ذکر نو پڑھن نال دلاں نو اطمینان ملدا جے دلاں نو سکون ملدا جے پروانے او قرآن دیو دنیا دیاں دولتاں دے اندر سکون نہیں جے دنیا دے مال اندر سکون نہیں جے دنیا دے زیب و زار اندر سکون نہیں جے جے سکون چاہندے ہو اطمینان چاہندے ہو تے قرآن نو ترجمے نال پڑھ لیا کر اینو سمجھ کے پڑھیا کر جگاں دے پیر علیہ الصلوۃ والسلام نے فرمایا الا نزلت علیہم السکینہ فرمایا جب تک یہ ترجمے والا قرآن پڑھ دینے پہ پہلا پروٹوکول کی ملتا ہے اللہ انہاں دے دلاں تے اطمینان نو اللہ اطمینان انہاں دے دلاں دے اوپر اطمینان نو مسلط کر دیندے نے انہاں دے دلاں چ اللہ سکون پیدا کر دیندے نے اللہ اپنی طرفوں سکینت نازل کر دیندے نے نمبر 2 وغشیتہم الرحمہ اللہ دی رحمت انہاں نو ڈھانپ لیندی ہے تیسرا پروٹوکول سن لو محمدی مسجد دے اندر آن والے ہو کتاب و سنت دے ہو پروانے ہو آؤ نا عثمان گوندلوی تانوں سبق سنان آیا ہے اے طالب علم کو سبق سن لو آج تو وعدہ کرو کہ اسی قرآن نو سمجھ کے پڑھاں گے ترجمے نال خود بھی پڑھاں گے اپنے بچیاں نو بھی پڑھاواں گے اپنیاں تیاں بیٹیاں نو بھی پڑھاواں گے اللہ دی قسم ہے آج معاشرہ جس ڈگر تے پیا چل دا ہے آج بڑی اشد ضرورت ہے قرآن نو ترجمے نال پڑھیا جائے اور میں ناواں حفظ دے بڑے مدارس بنے نے قرآن نو حفظ کرنا یہ بھی بڑا عمل ہے صرف ایک رٹے رٹائے الفاظ صرف رٹے رٹائے تے آفے نو پوچھو ایک قرآن دی آدھا ترجمہ ہی سنا دے دسو اونا رٹے رٹائے الفاظ دا کوئی فائدہ ہونا قرآن نو سمجھ کے ترجمے نال پڑھنا کہ اے چٹھی اللہ نے اتاری ہے تے میرے رب نے مینوں پیدا کیتا پیدا کر کے پھر میری رہنمائی واسطے کتاب دے دیتی ہے دے وچ لکھیا کی ہے میں پڑھا تے صحیح فرمایا تیسرا پروٹوکول یہ ترجمہ پڑھیا جا رہے ہیں مسجد دے اندر بہ کے گھر دے سین چ بہ کے بیٹھک دے اندر بہ کے ترجمہ پڑھیا جاندا ہے پیا کوئی ترجمے والا قرآن کھولیا ہے ایت نو سکھیا جا رہا ہے کہ اللہ نے دے اندر حکم کی دیتا ہے اللہ نے کی آکھیا ہے فرمایا تیسرا پروٹوکول ایک ہی ملدا ہے وحفتہم الملائکہ رب دے نورانی ملائکہ آ جاندے نے اوپر پراندہ سایہ کر دیندے نے اور میں دنیا دے پروٹوکول سارے فرشتیاں دے پران تو باہر دیاں کڈا بڑا اعزاز جڑا قرآن ترجمے نال پڑھ دے تیسرا پروٹوکول وحفتہم الملائکہ رب دے نورانی ملائکہ پراندہ اوپر سایہ کر دیندے نے تے چوتھا پروٹوکول کی ملدا ہے وَذَكَرَهُمُ اللَّهُ فِي مَنْ تے اللہ اپنے مقرب فرشتیاں دے اندر جیرے اللہ دے عرش نو جنہ تھامے ہے عرش دے اردہ گرد جیرے فرشتے نے اللہ اونا دے ویچو اونا لوگاں دا ذکر کر دینے
فلانا فلاں بن فلاں بیٹھا ہے اور ویکو فرشتوں میرا قرآن پیا ترجمے نال پڑھدا جے سمجھ کے پیا پڑھدا ہے اس تو پروانے ہو قرآن دے اج بڑی اشد ضرورت ہے امت مسلمانوں کہ قرآن نو ترجمے نال پڑھیا جائے اینو سمجھ کے پڑھیا جائے جے ترجمے نال پڑھاں گے تے پتہ چلے گا قرآن سانو کی پیا کہندا ہے اے قرآن جڑا آندا یا ایھا الناس یا ایھا الناس قد یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور وہدی ورحمۃ للمؤمنین او میں پڑھدا رواں قرآن اللہ میری پڑھ دیا نکلے جان اللہ دعا کرو اسی قرآن پڑھ دے یہ تے ساڑی روح پرواز کر جائے اللہ انج دی موت خوش نصیبی والی قرآن کھلیا ہوئے اج تے مسلمانہ میرے ویرا اساں تے قرآن رکھ لیا قسمہ چکن واسطے اساں تے قرآن نو رکھ لیا گلاب دے اندر لویڑ کے تے اوپر لی الماری تے رکھن واسطے یا اپنی بیٹی دی جو رخصتی کرنی ہوئے اتے سایہ کرن واسطے اساں تے قرآن نو اس واسطے رکھے ہیں نا میرے ویر قرآن نو پڑھیا کر اینو سمجھ کے پڑھیا کر اینو ترجمے نال پڑھیا کر اج ترجمے نال پڑھن دی لوڑ ہے او میں پڑھدا رواں قرآن اللہ میری پڑھ دیا نکلے جان اللہ اللہ مینو علم دے وچ روانی دے مینو ایسی خوش الہانی دے مینو ایسا طرز بیانی دے جو سنے کہے سبحان اللہ او میں پڑھ دا رہا تسی بھی پڑھ لو اسی پڑھ دے رہیے قرآن جرا پڑھ لو سا اسی پڑھ دے رہیے قرآن اللہ او میں پڑھ دا رہا قرآن اللہ میری پڑھ دیا نکلے جان اللہ اللہ میرے کل گناہ معاف کری میرے دفتر اللہ صاف کری آنکھوں پھر آمین اللہ میرے کل گناہ معاف کری میرے دفتر اللہ صاف کری میں ہاں بندہ پلن ہارا ہاں میں ہاں بندہ پلن ہارا ہاں میں ہاں آخر تیرا انسان اللہ او میں پڑھ دا رواں قرآن اللہ میری پڑھ دیا نکلے جان اللہ بس اللہ اے ہو خواہش میری اللہ جننے بیٹھے نے انہاں ساریاں دی خواہش ہے اللہ بس اے ہو خواہش میری روشن ہو جائے قبر دی ٹیری چاہنا ہے تیری قبر روشن ہو جائے تے رات نو سون تو پہلے سورہ ملک پڑھیا کر قرآن نو پڑھیا کر قرآن نال یاری لا لے اس کتاب نو سمجھ کے پڑھ لے اینو ترجمے نال پڑھ لے او بس اے ہو خواہش میری روشن ہو جائے قبر دی تیری بس آس اللہ مینو تیری ہو جائے جنت فرمان اللہ میں پڑھ دا رواں قرآن اللہ میری پڑھ دیا نکلے جان اللہ رب دا قرآن اعلان کر دے جے اسی ترجمے نال پڑھاں گے تے قرآن ساڑے واسطے شفا بنے گا فرمایا یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم اے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں لوگوں
اللہ دا اعلان سن لو، قد جاءتکم تحقیق آ چکی تواڈے کول موعظۃ ایک نصیحت آ کی ہے بولو کی ہے ایدو وڈی کوئی نصیحت ہے بے موعظت ایسی نصیحت نو کہندے نے جیڑی دنیا تو توجہ ہٹا دوے تے آخرت وال توجہ مبذول کرا دوے دنیا تو توجہ اٹھا دے کیونکہ قرآن ہی آمدہ ہے جے ترجمے نال پڑھاں گے تے سمجھ لگے گی نا قرآن آمدہ ہے دنیا دی حقیقت دا تذکرہ قرآن نے کیتا ہے فرمایا زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ والعرض ذالک متاع الحیات الدنیا واللہ عندہ حسن المآب قرآن ہی دس دے دنیا کس چیز دا نام ہے اے دنیا نہیں بندی بندے دی آ دنیا نہیں بندی بندے دی آ بندہ اے جانی دنیا دا او لوکی کر اے بنائی پھر دینے اے اڈا اے فانی دنیا دا او کل وارث ایک وراثت دے میں آپس وچ لڑ دے نی آ دنیا دی حقیقت سن لے او کل وارث ایک میں ترجمہ پیا کرنا اینا ایتاں دا او کل وارث ایک وراثت دے میں آپس وچ لڑ دے ویکھنی او گل ہتھوں پگی ایک دجے نو میں تونوں پھڑ دے ویکھنی ایک کہندہ او ٹوئے ٹبے تیرے نی آ پدر دھرتی میری آ ایک کہندہ نہیں ہے میری آ دجا کہندہ نہیں ہے میری آ تے کولو دی نا ایک سیانا آدمی بڑھا بابا گزر دے واندہ پترو گل کی ہے تُسی آپچ کیوں پہ لڑ دے ہو کی وجہ تو آڈا چگڑا کس گل تے ہو گیا ہے او کی آمدے نے کہ بابا جی تو آنو کی دسی ہے اے اسی دو میں زمین تو پہ لڑنے ساڑا باپ دنیا تو ٹر گیا ساڑا باپ فوت ہو چکے ہے باپ مر گیا جاندیاں ونڈیاں نہیں پا کے گیا تے اسی دو میں برا پہ لڑنے وہ آمدہ ٹویاں والی زمین تیری ہے پدری میری ہے میں کہنا نہیں پدری میری ہے ٹویاں والی تیری ہے ہن اے بڑھے بابا اے سیانہ آدمی سی دنا بندہ سی آندہ پترو انج لڑائیاں موک دیاں انج رولے نہیں جے مک دے اس زمین کو لو پوچھ لو ہن اونا دینا اکھاں تے دل تے دولت دی پٹی بچی تے ایک نے کان لایا تے تھوڑی دیر بعد آمدہ بابا جی اے بول دی نہیں اے تے کچھ کہندی نہیں او ایک کہندہ او ٹوئے ٹبے تیرے نی آپ در دھرتی میری آ او دھرتی کیا سن فقیر میاں اے دوویں وچ ہنیرے نے نہ میں اے دیاں نہ میں او دیاں اے دوویں بندے میرے نے آج دنیا دی حقیقت اللہ سچ اعلان کر دینے قرآن پاک اندر سورہ آل عمران زُيِّنَ لِلنَّاسِ حُبُّ الشَّهَوَاتِ مِنَ النِّسَاءِ وَالْبَنِينَ وَالْقَنَاطِيرِ الْمُقَنطَرَةِ مِنَ الذَّهَبِ وَالْفِضَّةِ وَالْخَيْلِ الْمُسَوَّمَةِ وَالْأَنْعَامِ وَالْحَرْثِ ذالک متاع الحیات الدنیا واللہ عندہ حسن المآب
پروانے ہو قرآن ترجمے نال پڑھیا کرو، پھر ہی تانوں پتہ چلے گا کہ دنیا دی حقیقت کی ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم، اے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں لوگو، تواڈے کولوں تواڈے رب دی طرفوں ایک نصیحت آ چکی ہے، تے اے نصیحت ایسی ہے جیڑی آخرت وال توجہ کرا دیندی ہے۔ جیڑی نصیحت آندی ہے دنیا دے اندر کچھ نہیں جے، نہ دنیا دے مال پیچھے، دنیا دی دولت دے پیچھے وقت ضائع کریا کر، نہ ایس قرآن نو پڑھ لے، اے نو سمجھ لے، جے اس کتاب تے عمل کریں گا، میرے پیغمبر فرماندے نے ان اللہ یرفع بہذا الکتاب، ایسی کتاب ہے جیڑا اس کتاب نو تھام لیندا ہے، اللہ اس قوم نو تے اونا لوگاں نو ترقیاں تے عروج عطا فرما دیندے نے اس کتاب کے ذریعے۔ پروانے ہو قرآن دے آؤ توجہ کرنے والی جے، گل بڑی توجہ نال سماعت فرمایا جے۔ اللہ فرماندے نے قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور۔ پہلے نمبر تے فرمایا لوگوں اے نصیحت آ گئی ہے، تے دوجے نمبر تے پھر کی فرمایا وشفاء لما فی الصدور۔ اس کتاب دے اندر اساں تے سینیاں دی شفا رکھ دیتی ہے، اے تے باسے شفا بن کے آئی جے۔ اے قرآن ترجمے نال پڑھیا کر، تیریاں بیماریاں اللہ دور فرما دین گے اس کتاب دی برکت دے نال۔ پروانے ہو قرآن دیو، اج اسی کس ڈگر تے پہ چلنے ہاں، اسی کدھر پہ جانے ہاں، دنیا دے حوال پجو پجی ہے، مادہ پرستی دا دور ہے۔ میں ایک نا بڑے جلیل القدر تابعی حضرت شیخ ابو بکر بن عیاش آکھو رحمت اللہ، انہاں دے بارے پڑھے ہے، او مرض الموت اندر مبتلا نے، تے اپنے حجرے دے اندر لیٹے نے، آخری ساہ نے، زندگی ہن بہتی دیر وفا نہیں کر سکتی، دنیا تو جان والے نے، تے کولی انہاں دا بیٹا ہے، بیٹا کسرت دے نال زارو کے تار روندہ پیا۔ اے حضرت ابو بکر بن عیاش رحمت اللہ علیہ اے آمدے نے میرے پتر تو کیوں رونا ہے؟ تینوں نہیں پتا تیرا باپ اپنے رب کریم تے رحیم نو ملن واسطے جا رہے ہیں، تیرا باپ تے اپنے رب نو ملن واسطے جا رہے ہیں، پترا نہ رو۔ تے بیٹا آمدہ ابو جی میں نو توڑے نال بڑی محبت تے بڑا پیار ہے، میں تد پیار ہونا۔ تے اے باپ کی آمدہ حضرت ابو بکر بن عیاش رحمت اللہ علیہ اے بڑے جلیل القدر تابعین نے آمدے کی نے اے میرے پترا جاندی واری میں تینوں ایک وصیت کرن لگا وا، میں اس حجرے دے اندر جتھے اس وقت لیٹے آواں میں ساری زندگی اس حجرے نو گناہاں تو آلود نہیں کیتا، تیرے باپ نے گناہ نہیں کیتے، بلکہ اس حجرے دے اندر تیرے باپ نے بہ کے اپنی زندگی دے اندر 20,000 مرتبہ قرآن نو ترجمے نال پڑھے آئے۔ او کیا اسی کوئی دعویٰ کر سکنے ہیں کہ اساں قرآن زندگی ایک باری ترجمے نال پڑھے ہیں؟ کیوں جی تواڈے جو کوئی دعویٰ کر سکتا ہے؟ اللہ آج ساڈا حال، پھر کیویں ترقیاں ملن، کامیابیاں کیویں، پھر گھراں چ رحمت اللہ دیاں برکتاں کیویں ہون؟ اساں قرآن ایک عام کتاب سمجھ لیا، دو گتیاں دے درمیان بس ایک عام برکے کاغذ نے، یہ دی اہمیت نہیں سمجھی کہ قرآن اللہ نے کس واسطے ساڑے تے نازل فرمایا۔ اس قرآن خدا را ترجمے نال پڑھیا کرو، اپنے بیٹیاں نو اپنیاں بچیاں نو ترجمے نال قرآن پڑھاؤ، خود بھی قرآن پڑھو۔ اے نہیں شرم کرنی میں بڑھا ہو گیا، عمر بڑی ہو گئی ہے، نا بڑھے ویلے ہی تے اے قرآن تیرا سہارا ہے، اے بڑھے ویلے ہی تیرے کام آن والی کتاب ہے۔ میں تے ایک حدیث دے اندر پڑھیا ہے، جگاں دے پیر رب دے حبیب جناب محمد
صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں الذی یقرأ القرآن وہو ماہر مع السفرۃ الکرام البررہ، جڑا بندہ قرآن دا ماہر ہے، قرآن دا قاری ہے، قرآن فر پڑھدا ہے، او کل قیامت دا دن ہوئے گا اللہ دے معزز تے اطاعت گزار جڑے فرشتے نے انہاں دی صف وچ کھڑا ہوئے گا، تے دوجے پاسے والذی یقرأ القرآن ویتتعتہ، او بندہ جڑا قرآن نو پڑھدا ہے اے دی عمر 60 سال ہو چکی ہے، اے دی عمر 40 سال ہو چکی ہے، اے بھڑا ہو گیا ہے، اے دی زبان تے قرآن نہیں پیا چڑھدا، اے اڑ کے قرآن پیا پڑھدا ہے، اٹک اٹک کے قرآن پیا پڑھدا ہے۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے شاکن لاہو شاکن علیہ لاہو اجران، اے قرآن پڑھنا تے بڑا شاک گزردا پیا، اٹک اٹک کے پڑھدا ہے۔ فرمایا او قاری جڑا فر پڑھدا ہے اونوں سواب تھوڑا ہے، انہوں سنگل سواب ہے، جڑا اڑ کے پڑھدا ہے اللہ انہوں ڈبل اجر عطا فرما دیندے نے۔ او قاری نو 10 نیکیاں نے تے بابے ہوراں نو آج جڑے اسی آنے ہیں نا کئی لوگ یار قرآن ہے جی پڑھ تو غلط پڑھنا پیا، یہ غلط گل ہے۔ اور جویں ایک بچہ چھوٹا جہا ہوندا ہے تے بچہ توتلی زبان تو بولی بولدا ہے تے باپ نو بڑا پیار ہوندا ہے، ماں نو بڑا پیار ہوندا ہے، ماں اپنے بچے نو بھج کے سینے نال لا لیندی ہے تے پروانے او قرآن دیو۔ اور رب جن نے انسان نو پیدا کیتا ہے او چاہے بہتی عمر دا بھی ہو جائے رب دی نظر اندر او دا بندہ ہے، اور جدوں بھی کتاب وال آئے گا اینو پڑھے گا اللہ فرماندے نے تو آرڑ کے ہی پڑھ لے، اٹک اٹک کے ہی پڑھ لے، توتلی زبان نال ہی پڑھ لے۔ او تے ماں باپ ہے جنوں اپنے بچے دی توتلی زبان تے بڑا پیار ہوندا ہے، ماں بھج کے سینے نال لا لیندی ہے، اے میرے آ بندیا ایسے عمرے ہی آ جا اینو اڑ کے پڑھ لے، میں رب تیرے نال ماں نالو 70 ماواں نالو ود کے پیار کرنا وا، تے میں کیوں نہ تینو اللہ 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 تیرے درجات نو بلند کر دیاں۔ پروانے او قرآن دیو قرآن پڑھیا کرو، اے ایسی کتاب ہے یا ایو قد جاءتکم موعظۃ من ربکم وشفاء لما فی الصدور۔ ویکھو قرآن بھی آلہ تے جس نبی تے نازل ہویا ہے او نبی بھی بولو نبی بھی سنا جس کسی نے کلام محمد ہوا جانو دل سے غلام محمد، ہوا ہے نہ ہوگا کسی کو میسر، بلند اس قدر ہے مقام محمد، ہے قرآن میں موجود فرما خدا کا، ہے قرآن میں موجود فرما خدا کا، کلام خدا ہے کلام محمد، اور سر اور دل جھومتے ہیں خوشی سے لبوں پہ جب آتا ہے نام محمد۔ او محمدی مسجد چ آن والے ہو، قدرت آباد محلے چ رہن والے ہو، وزیر آبادی ہو، اگر چاہتے ہو خدا تجھ سے خوش ہو، اگر چاہتے ہو خدا تجھ سے خوش ہو، دل و جان سے کر لو احترام محمد صلی اللہ علیہ وسلم۔ آج چٹھی جس نبی تے نازل ہوئی ہے اور نبی سیرت دا بھی آلہ ہے تے بولو سورت دا بھی اللہ، سورت دا سورت کنی آلہ، میرے پیغمبر دی ایسی سورت ہے
کئیاں نے میرے پیغمبر دی زبانی قرآن نہیں سنیا، حدیثاں نہیں سنیا، کاکھ بھی نہیں سنیا، میرے نبی دا صرف چہرہ ہی تکیا ہے تے کئی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے۔ کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ اے کون؟ ابو رافع۔ اے ابو رافع مکے دے کافر بیٹھے نے، ان آپس بہ کے گل بات کیتی، اسی سیانا بندہ دنا آدمی جڑا معاملہ فہم بندہ ہوئے اسی اونوں تیار کریے تے اونوں مدینے بھیجیے تاکہ مدینے جا کے اور جا کے مذاکرات کرے، محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم دے نال جا کے ملے۔ اے نا ابو رافع نو تیار کیتا ہے، ہن ابو رافع آ رہے ہیں کئیاں دنوں دا نا تھکا دین والا مدینے دا سفر، اللہ تو آنو مکے بھی لے جائے مدینے بھی لے۔ اے مدینے پہنچیا، اللہ اور سننا چاہتے ہو مکے مدینے دی شان؟ مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، او جتے ٹور دریا لوگوں کونین دا والی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، او جتے ٹور دریا لوگوں کونین دا والی ہے، او مکہ شہر نرالا ہے جتھے پیدا ہویا کملی والا ہے، او مکہ شہر نرالا ہے او جتھے پیدا ہویا کملی والا ہے، اونا شہران دی رب سونے کیتی خود رکھوالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، او مکے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو۔ اللہ تو انہوں مکے دیاں گلیاں بخا دے، اللہ مدینے دیاں بھی گلیاں بخا دے، او مکے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو، او تساں رج رج تکے آئے، تساں رج رج تکے آئے، او جدی کملی کالی ہے، مکے تے مصطفیٰ لگتا تسی تھک گئے ہو، میں اجے سٹارٹ ہویا تے تسی تھک گئے۔ اللہ مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، او مکے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو، او مدینے دیو نی گلیو سونے دیو نی ڈلیو، تساں رج رج تکے آئے او جدی کملی کالی ہے، مکے تے مدینے دی کیا شان نرالی ہے، حرمین چلے جاؤ اکھی ویکھاؤ کنی سونے آؤ، حرمین چلے جاؤ، اللہ دا احسان ہے، اللہ نے دو باری منو اللہ لے گیا، دعا کرو اللہ پھر لے جائے، اللہ میرا جانا بھی قبول کرے، ماشاءاللہ کاری سائیسہ بھی دس رہے میں بھی ہو گیا، اللہ اینا نو پھر لے جائے، آج جننے بیٹھے نے اللہ اینا سارے انو بیت اللہ دیاں زیارتہ نصیب فرما دے، اللہ روزہ رسول دے، اللہ تے حاضری دی سانو توفیق عطا فرما، مسجد نبی دیاں نمازہ نصیب فرما دے، حرمین چلے جاؤ اکھی ویکھاؤ کنی سونے آؤ، میناراں وچوں گونج دیے، میناراں وچوں گونج دیے جو اذان بلالیے،
مکے تے مدینے دی کیا شان نرالی ہے ابو بکر و عمر نرالے نے پھول خوشبوواں والے نے ابو بکر و عمر نرالے نے او پھول خوشبوواں والے نے اونا پھلاں دے وچ ستا اونا پھلاں دے وچ ستا او سونا باغ دا مالی ہے مکے تے مدینے دی کیا شان نرالی ہے او جتے ٹور دریا لوگو کونین دوالی ہے بہرحال پروانے ہو قرآن دیو میں دس رہا ہوا ابو رافع کئیاں دنہ دائنے سفر کیتا ہے سفر تے کردہ منزل با منزل اے مدینہ المنورہ چ پہنچ دے مسجد نبی چ پہنچے ہے مسجد نبی دے دروازے تو لنگ دے جدوں دروازے آگاں لنگے ہے اگے کی ویندا ہے مسجد نبی دے سین دے اندر جگاں دے پیر علیہ السلام بیٹھے نے تے اردا کی صحابہ بیٹھے نے تے اے ویندا پیا او میں نہ میرے نبی صحابہ چ انج بیٹھے نے جویں 14ویں رات دا چن ستاریاں چ پیا پھبدا ہے انج اردا کی صحابہ بیٹھے نے تے اللہ دے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام قرآن پہ صحابہ نو پڑھام دینے قرآن دی تعلیم سکھام دینے اپنے فرمودات ارشادات سنا رہے نے ابو رافع کی آمد ہے میں اندر ننگے آنا تے میں آیا قریش مکہ دی طرفوں مذاکرات کرنا آیا وہاں جدوں میں سونے محمد دے چہرے نو تکے ہے تے میں چہرے نو ویندائی جانا آمدے نے میں ٹکٹکی لا کے ویندائی جا رہے ہاں ٹکٹکی لا کے ویندائی جانا میریاں نظران گھٹ جاندیاں نے ایڈا سونا نبی ہے میں ویندائی گیا ہاں آمدے نے ویندیا فلما رأیتو رسول اللہ صلی اللہ علیہ وسلم الکیا فی قلبی میں جدو اللہ دے سونے محبوب پیغمبر دا آج چمکدا دمکدا چہرہ پر انوار ویکھیا تے میرے دل اندر اللہ نے اسلام دی محبت نو پیدا فرما دیتا چہرہ ویکھیا تے میرے دل چ نبی پاک دی محبت پیدا ہو گئی آمدے نے میں ویندے ہی جانا تے اللہ دے نبی میرے وال ویندے جاندے نے میں نبی پاک وال ویندا جانا وہاں آیا میں مکے دا سفیر بن کے وہاں مینوں اے نبی بڑا سونا لگیا ایڈا سونا میں اج تک ویکھیا ہی کوئی نہیں اللہ تے ابو رافع نال کی آمدے نے اللہ دے نبی جی اگاں ہاتھ کرو آگا ہاتھ کرو میں تواڈے ہاتھ تے بیعت کر کے مسلمان ہونا چاہنا اوتھے ہی کلو کے پڑھدا اشہد اللہ الہ اور پڑھ لو تھک گئے ہو اشہد اللہ الہ الا اللہ و اشہد ان محمدًا عبدہ و رسولہ ابو رافع نے کلمہ پڑھے آتے کلمے دا رنگ چڑھ جاندہ ہے بڑی پیاری ترجمانی کرنے والا کردہ ہے حمد ہے اس کلمے دے رنگ نیارے نے اس کلمے دے رنگ نیارے نے اس ڈوب دے بیڑے تارے نے او دیندہ جنت ویچ ہولارے نے آکھو لا الہ اجے چاس نہیں آئی ذرا پھر بلند وارنا بولو لا الہ پھر ذرا پڑھ لو لا الہ اس کلمے دے رنگ نیارے نے اس ڈوب دے بیڑے تارے نے
دیندا جنت وچ ہولارے نے پڑھو لا الہ الا اللہ او سانو سونے نے کلمہ پڑھایا راہ جنت دا دکھلایا ہے او سانو دوزخ کولوں بچایا ہے او سانو دوزخ کولوں بچایا ہے پڑھو لا الہ الا اللہ او پڑھ کلمہ تے ہو مسرور میاں او دل کر لے نورو نور میاں او پڑھ کلمہ تے او محمدی مسجد والے وزیر آبادیا پڑھ لے سا کلمہ لا الہ الا اللہ او پڑھ کلمہ تے ہو مسرور میاں او دل کر لے نورو نور میاں تیرے سب دکھ ہو جانے نی دور میاں پڑھو لا الہ الا اللہ اس کلمے نو ورد بنا لے تو او یاری نال نبی دے لا لے تو اپنے ستے ہوئے نصیب جگا لے تو پڑھو لا الہ پروانے ہو قرآن دیو جیڑی میں گل پیا کرنا ابو رافع نے کلمہ پڑھیا تے مسلمان ہو جامدہ اے سنن ابی داود کتاب الجہاد دے اندر حدیث موجود ہے کلمہ پڑھ کے مسلمان ہو گئے ہن آندے کی نے اللہ دے نبی جی ہن دل اے کر دے چہرہ تواڈا ہووے تے اکھاں میریاں ہون آندہ ہونے والا کی ہے واللہ لا ارجعو الیہم ابدا سونیا محبوبہ ہن تواڈا در چھڈن تے جی نہیں کردا دل کردا ہمیشہ تواڈے در تے ہی رہواں تانوں ویندا ہی رہواں تے تکدا رہواں اپنے دل نو سکون تے اطمینان پہنچاندا رہواں ہن میرا مکے جان نو جی نہیں کردا پروانیوں آیا مکے والیاں دا قاصد بن کے انہاں دا سفیر بن کے لیکن اینوں کی پتہ ہے جے میں مدینے ٹر گیا مدینے والے دا چہرہ ویکھ لیا تو ایتھوں آونا ہے او دا مرید بن کے آیا سفیر بن کے تے بن گیا مرید رسول ہن کی آندہ واللہ لا ارجعو الیہم ابدا تے میرے پیغمبر کی آمدے نے اے ابو رافع گل سن لے لا اخیس بالعہد ولا احبس البرد گل اے صلح حدیبیہ تو بعد واقعہ پیش آیا سی صلح حدیبیہ تے شرائط لکھیاں گئیاں اونا شرطاں دے وچوں اے بھی شرط سی کہ جڑا ساڈے والوں آ جائے تواڈے کول آ کے تواڈا کلمہ پڑھ لوے تے اونوں وی تساں واپس مکے بھیج دینا تے میرے نبی ہن والا کی آندے نے ہاں میں قاصد نو روک نہیں سکدا تے وعدے نو توڑ اے ابو رافع جے تیرے دل اندر انجی محبت ہے جویں ہون ہے تے مکے جا کے بھی انج محبت رہی تے جا کے تو واپس آ جائیں میں اپنے وعدے دی خلافی نہیں کر سکدا تے ابو رافع کی آمدے نے اگے میں پیغمبر علیہ السلام دا آقا علیہ السلام دا چہرہ چمکدا دمکدا چہرہ پر انوار ویکھیا تے میرے دل دی دنیا بدل گئی میں مسلمان ہو گیا تے جدوں ہن میں آپ دا اخلاق تے کردار ویکھیا کہ میرے نبی وعدے دے خلافی کر دے او امتیو اسی بھی وعدے دی خلافی کرنے آگے نہیں اللہ دعا کرو اللہ عمل دی توفیق عطا فرمائے وعدے دی خلافی نہیں کر دے ابو رافع آمدے نے میرے دل اندر ہور نبی پاک واسطے محبت پیدا ہو جاندی ہے آمدے نے میں مکے گیا اپنا معاملہ نمٹا کے واپس ثم آتیت النبی صلی اللہ علیہ وسلم پھر میں صحابہ دی صف وچ شامل ہو جانا ہوا او پروانیوں قرآن دیو میں دس رہا ہوا جس پیغمبر تے اے چٹھی اللہ نے اتاری ہے او پیغمبر ایڈا صورت
حقیقت دا سونا ہے کہ کئیاں صورت ویکھیے کوئی قرآن نہیں سنیا حدیث نہیں سنی میرے پیغمبر دے زمانی کوئی ارشادات فرمودات نہیں سنے بس چہرہ پاک ویکھیا تے کئی کلمہ پڑھ کے مسلمان ہو جاندے نے اللہ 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 آؤنا حق اے بندا جس سونے پیغمبر دے اے چٹھی اتاری ہے اسی اے نو ترجمے نال پڑھیے سمجھ کے پڑھیے جے ترجمے نال پڑھاں گے پھر ہی سانو پتہ چلے گا کہ اللہ نے سانو کنا کماں تو منع کیتا ہے اللہ نے کیرے احکامات ساڑے تے نازل فرمائے نے پہلیاں قوماں تے عذاب کیڑی وجہ تو آیا وے پہلیاں قوماں تباہ کیڑی وجہ تو ہوئی آنے اے ساریاں گلاں دا اودوں پتہ چلنا ہے جے ترجمے نال انشاءاللہ گو پڑھو گے نا اپنے بچیاں نو اپنیاں بیٹیاں نو قرآن ترجمے نال پڑھاؤ تو اسی ترجمے نال پڑھو گے تے اللہ ترجمے نال قرآن پڑھن دی وجہ تو توانو بے شمار پروٹوکول عطا فرما دیں گے ترجمے نال پڑھ کے تے ویکھو میں ہن زیادہ دیر استاد العلماء فضیلت الشیخ حضرت مولانا حافظ رحمت اللہ شاکر اللہ بزرگاں دا تا دیر سایہ ساڑے سراں تے نصیب فرمائے اللہ ساڑا آونا سنانا مل بیٹھنا اپنے دربار چ قبول فرمائے وآخر دعوانا الحمدللہ رب العالمین میں دعوت خطاب دینا فضیلت الشیخ مقرر شیری بیاں حضرت مولانا حافظ رحمت اللہ شاکر حافظہ اللہ دوست احباب واسطے ضیافت بھی انتظام میں بیٹھے آجے تشریف رکھو